بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكرى وإنا له لحافظون صدق اللہ مولانا العظیم درود شریف سبز را ہوں حضرات گرامی قدر مدرسے دا دینی مدرسے دا سالانہ جلسہ ہر سال محتمم صاحب من حکم دین دین لیکن میں اپنی علالت دی وجہ نال اکثر جلسیاں چ نہیں جاندا معذرت کردا صرف چند منٹوں واسطے مدرسے دی زیارت لئی مدرسے دے ماحول نو ویکھن لئی اور کتاب اللہ دی اس درسگاہ نو ویکھن واسطے حاضر ہویاں دعا دی درخواست لے کے کسے ساتھی نے بھی دعا فرمائی تو انشاءاللہ اللہ تعالی صحت و عافیت بھی بنو عطا فرمان گے کتاب و سنت نو سمجھ کے بیان کرنے دی توفیق بھی نصیب ہوئے گی علماء تشریف لیان گے اپنے بیانات عالیہ تو تانو محظوظ فرمان گے صدیاں گزر گئیاں صدیاں نہ قرآن ختم ہویا نہ قرآن نو کوئی ختم کر سکتا ہے صدیاں گزر گئیاں نہ قرآن ختم ہویا نہ قرآن نو کوئی ختم کر سکتا ہے کیوں اس واسطے کہ اس کتاب دا استاد بھی نرالا سی تے طالب علم بھی نرالے سا سبحان اللہ پھر میں جملہ دہرانا صدیاں بیت گئیاں اور حالے پتہ نہیں کتنا زمانہ باقی ہے نہ قرآن مٹیا
نہ قرآن ختم ہویا کیوں؟ اس واسطے کہ جس نبی تے قرآن نازل ہویا وہ مٹن لئی نہیں سی آیا، بلند ہون لئی آیا. جس جماعت نے قرآن حکیم دا درس کملی والے دے سامنے بیٹھ کے اکھ چ اکھ ملا کے لیا، قرآن لئی اللہ نے نبی بھی اچا بھیجیا، تو قرآن پڑھن لئی اللہ نے نبی نو جماعت بھی اچی عطا کی تھی. یہ کوئی ایسا فلسفہ نہیں جڑا تانوں سمجھ نہ آئے. تسی کہندے ہو جی اج تلاوت سنی مزہ آ گیا، او بادشاہ مزہ تے آپ ہی آنا سی کہ تلاوت کرن والا کاری باسط مصر والے دا شاگرد سی. تسی کہندے ہو اج مولانا صاحب دا قرآن سنیا تے اگوں بولدا ہے سنیا مزہ آ گیا، لیکن پتا ہے شاگرد کہدا ہے؟ شاگرد بھی عطا اللہ شاہ بخاری دا ہے. اللہ بھی فرما دین جے تواڈے شاگرد نیوے ہون تے استاد اچا ہوئے، تواڈے شاگرد نیوے ہون تے استاد اچا ہوئے، تے چودھویں صدی دے نیوے شاگرد جے اچے استاد دی وجہ نال اچے ہو سکتے ہیں تے میرے نبی دے صحابہ بھی اچے استاد دی وجہ نال اچے بھی ہو گئے سچے بھی ہو. سادی جی گل ہے، استاد بھی اچا شاگرد بھی، بولو زور نال سارے بولو، تو دوسرا لفظ بھی نال ہی استاد بھی سچا، طالب علم بھی سچے. تو جس مدرسے چ بیٹھ کے انہاں طلباء نے اپنے استاد تو سبق پڑھیا، 70,000 فرشتہ روز اتھے درود سلام دیاں بارشاں برساں دے. ایک ویری کسے نے کسے مولوی وڈے دی زیارت کر لئی، کسے ولی دی زیارت کر لئی، او بادشاہ ایدا کی پوچھ دے ہو؟ ایتے بغداد آلے پیر نو ویکھیا، ایدی کی گل کر دے ہو؟ اینے اجمیر آلے پیر نو ویکھیا،
ਇਹਦੀ ਕੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ? ਇਹਨੇ ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਨੂੰ ਦੇਖਿਆ ਤੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਵੀ ਕਹਿ ਲੈਣ ਦਿਓ, ਸਹਾਬਾ ਦੀ ਕੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਜਿਹਨਾਂ ਨੇ ਇਹਦਾ ਸਿਦਰਾ ਤਿਲ ਮੁੰਤਹਾ, ਜਿਹਦੇ ਜੋੜੇ ਸਿਦਰਾ ਤੁਲ ਮੁੰਤਹਾ ਤੇ ਪਹੁੰਚੇ, ਪੰਜ ਵਕਤ ਉਹਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਦੇ ਸਨ, ਤਹੱਜਦ ਪੜ੍ਹ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਸਨ, ਤੇ ਉਹ ਘੜੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਕੀਮਤੀ ਹੋਣਗੀਆਂ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੁਜਰਾ ਆਇਸ਼ਾ ਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਹੋਵੇਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਸੱਜਣੋ, ਉਸਤਾਦ ਵੀ ਉੱਚਾ, ਉਸਤਾਦ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਵੀ ਉੱਚੇ। ਇਹ ਤੇ ਮੈਂ ਬੜੀ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਹੁਣ ਵੀ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਨੇ ਉਹ ਉੱਚੇ, ਤੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਨੇੜੇ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਲੱਗਿਆ, ਮੂੰਹ ਵੀ ਕਾਲੇ ਦਿਲ ਵੀ ਕਾਲੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵਿਗਾੜ ਦਿੱਤੇ, ਤੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਸੀਨੇ 'ਚ ਕੁਰਾਨ ਸੀ ਰੰਗ ਕਾਲਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਫਤਿਹ ਮੱਕਾ ਦੇ ਦਿਹਾੜੇ ਕਾਬੇ ਤੇ ਖੜਾ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਬਿਲਾਲ ਓਏ ਖਲੋ ਜਾ ਸੱਜਣਾ ਕਾਬੇ ਤੇ, ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਛੱਤ ਤੇ ਖਲੋ ਜਾ, ਤਾਂ ਕਿ ਫੈਸਲਾਬਾਦ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ, ਕਾਬੇ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ ਕਿ ਕਾਬਾ ਉੱਚਾ ਏ ਜਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਉੱਚਾ ਏ। ਸਾਡੀ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ ਆਈ? ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਸੱਵਰ ਕਰੋ, ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਸੁਣ ਰਹੇ ਹੋ, ਨਾਰੇ ਮਾਰ ਰਹੇ ਹੋ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਹੋ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਤੇ ਜਦੋਂ ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਚ ਬੈਠ ਕੇ ਆਪਣੇ ਸੱਜਣਾ ਨੂੰ ਕੁਰਾਨ ਖੁਦ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਹੋਏਗਾ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਦੀਨੇ ਚਲੇ ਜਾਓ, ਅਸਾਬੇ ਸੋਫਾ ਨੂੰ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਖੁਦ ਸਾਹਮਣੇ ਦੋ ਜ਼ਾਲ ਨੂੰ ਬਿਠਾ ਕੇ يُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، فرمایا محبوبا ذرا مزہ آ جائے انہاں نوں دوزاں نوں سامنے بٹھا کے، يُعَلِّمُهُمُ الْكِتَابَ، ਮੈਂ ਦੌਰਾ ਹਦੀਸ ਪੜ੍ਹਿਆ, ਕਾਪੀ ਮੈਂ ਕੋਲ ਰੱਖਦਾ ਸਾਂ ਜੋ ਉਸਤਾਦ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਸੀ, ਮੈਂ ਕਾਪੀ ਤੇ ਕਲਮ ਦੇ ਨਾਲ ਨੋਟ ਕਰਦਾ ਸਾਂ। ਹੁਣ ਵੀ ਤਲਬਾ ਇੰਜ ਕਰਦੇ ਨੇ, ਮੈਂ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਤਫਸੀਰ ਪੜ੍ਹਾਉਣਾ ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ, ਤਲਬਾ ਨੂੰ ਮਸਲਾ ਇਲਾਹ ਪੜਾਉਣਾ, ਤਾਲਬ ਇਲਮ ਕਾਪੀਆਂ ਲੈ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਹਨ ਕਲਮ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ। ਪਾਣੀ ਬੰਦ ਕਰੋ, ਬਹਿ ਜਾ, ਤੂੰ ਕੀ ਸਬੀਲ ਲਾ ਲਈਏ। ਤਲਬਾ ਕਾਪੀਆਂ ਲੈ ਕੇ ਬੈਠ ਜਾਂਦੇ ਹਨ ਕਲਮ ਦੇ ਨਾਲ, ਕਿਤੇ ਹਦੀਸ ਲਿਖਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਤਫਸੀਰ ਲਿਖਦੇ ਨੇ, ਤਵੱਜੋ ਕਰੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਕਿਤੇ ਤਫਸੀਰ ਲਿਖਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਹਦੀਸ ਲਿਖਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਕਮਲੀ ਵਾਲਾ ਜਦੋਂ
قرآن پڑھاندا ہے نہ کسے سامنے بیٹھن والے دے کول قلم موجود ہے. توجہ. نہ کسے طالب علم دے کول کاغذ موجود ہے, پڑھان والے دے بھی ہاتھ خالی, پڑھن والیاں دے بھی ہاتھ خالی. نہ وہ دے کول کوئی کاپی, نہ پڑھن والیاں دے کول کوئی کاپی, نہ ادھر پینسلاں نہ ادھر پینسلاں. توجہ میرے وال شورو. نہ انہاں دے کول دواتاں, نہ طلبہ دے کول دواتاں, نہ پین نہ قلمہ, نہ کسے قسم دیاں سیاہیاں موجود نے. اللہ دا نبی پڑھان والا, صحابہ دی جماعت سامنے بیٹھ کے پڑھن والی. او علماء نو پوچھ لو جا کے پڑھان والا بھی زبانی پڑھائے, پڑھن والے بھی زبانی پڑھن, نہ پڑھن والا لکھے نہ اس ویلے پڑھان والا لکھائے. ربا بھول جان گے, کتاب ضائع ہو جائے گی. آواز آدھی او ضیاء القاسمیاں, تیریاں کتاباں سفینیاں چ موجود ہون گیاں, تے میرا نبی جڑی کتاب پڑھاندا پیا اے دے یاراں دے سینے چ محفوظ ہوئے گی. اس واسطے جے میرے نال ناراض نہ ہوویں, میں تینو کھلی جی گل عرض کر لگا اپنے دوستاں نو. پنجابی چ ساری کائنات دیاں کتاباں کاغذاں تے لکھیاں گئیاں, میرے محمد دی کتاب صحابہ دے سینیاں تے لکھی گئی. اس واسطے ہن بھی تو جا کے تماشا ویکھ لا, جنہاں دا صحابہ دے نال تعلق اے او سینیاں چ قرآن نو محفوظ رکھ دے نے, اور جنہاں دا قرآن نال تعلق نہیں سینیاں نو پٹ پٹ کے لوگاں نو دس دے نے. قرآن والا سینہ پٹیا نہیں جا سکدا, تے جڑا خالی سینہ ہے رب نے آکھیا قیامت تک جتیاں بھی ماردار ہے مکے بھی ماردار ہے. جڑا سینہ قرآن تو خالی ہوئے گا میں بھی رب نے جے قیامت تک وہ تے چھریاں نہ مروانا رہا. کو گل سمجھ آئی کہ ایویں نعرہ ٹھوک چڈیا؟ میں تینوں نظریاتی تقریر دے رہا. سانو جھگڑے دی لوڑ ہی نہیں, سانو پریس لان دی لوڑ نہیں. انا نحنو نزلنا ذکر, اپنے سجنا نو کہہ دو زانو ہو کے بیٹھن, اپنے سامنے انہوں بٹھا. تینوں بھی میں آخنا جلدی نہ کر, جلدی جلدی نہ پڑھ. لا تو حرک بھی لسان کل تاج لبے. سونیا جلدی جلدی نہیں, ہولی ہولی لتا جلبے. ان لینا جمع ہو وقت قرآن, جمع بھی میں آپ ہی کراواں گا, قرات بھی نہ دے سینے تے میں آپ ہی تحریر کراں گا. قلم میرا ہوئے گا تے سینہ بلال دا ہوئے گا, ہاتھ میرا ہوئے گا
سینا ابو بکر تے عمر تے عثمان دا ہوئے گا تنو جلدے کرن دی کوئی لوڑ نہیں یتلو علیہم آیاتی میری آیتاں انہ دے سامنے پڑھنا تیرا کام ہے انہ دے سینیاں تے اتنیا پکیاں تحریراں اس کتاب مقدس دیاں لکھ داں گا دنیا مٹ جائے گی نہ صحابہ دی جماعت مٹے گی نہ قرآن مٹے گا دونوں دی یاری پکی قرآن صحابہ نال صحابہ قرآن نال اسے واسطے جیڑا ٹبر قرآن نو نہیں مندا رب نے انہاں دے نہ گھر قرآن جان دیتا مسیح تے انہاں دی ہے ہی نہیں نہ او امام باڑے چ قرآن جان دیتا نہ کسے ذاکر دے سینے چ قرآن جان دیتا نہ کسے مستحد دے سینے چ قرآن جان دیتا نہ کسے پھکڑ باز دے نہ کسے بڑے بڑے تو بڑے خمینی دے سینے چ قرآن جان دیتا فرمایا قرآن اتھے ہی جائے گا جیدا نسبت مصطفیٰ ہوئے گی اور نسبت یاران مصطفیٰ ہوئے گی جس طرح میرا نبی ہر ویڑے نہیں جا سکتا جملے سے غور کرنا سبحان اللہ کو جڑا ہولی سبحان اللہ کہے سو جائے جاگ ہی نہ انو آئے سن اے سجنا اپنے خادم دی گل جس طرح نبی ہر ویڑے نہیں جا سکتا جس طرح نبی ہر ویڑے نہیں جا سکتا اسی طرح قرآن صحابہ دے دشمنا دے نیڑے نہیں جا سکتا قرآن ادھر آئے گا جنہ دا قرآن دے شاگرداں نال تعلق نبی دے یاراں نال تعلق نبی دے صحابہ نال تعلق نبی دے پیاریاں دے نال تعلق نبی دے لاڈلیاں دے نال تعلق نبی دے محبوباں دے نال تعلق نبی دے سجنا دے نال تعلق مکے دیاں گلیاں دے اندر ٹردے پھردے نے اللہ دا قرآن انہاں دے نال ٹردا پھردا ہے مدینے دیاں گلیاں وال چلے گئے اللہ دا قرآن مدینے ٹر گیا سبحان اللہ العظیم اوچ چلے گئے جبریل اوتھے شانہ لے کے ٹر گیا بدر چ چلے گئے اللہ دا قرآن بدر چ نازل ہو گیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ فرمایا محبوبا اے تیری جماعت اے تیرا سکول اے تیرے سکول دے طالب علم انہیں سونے لگ دینے انہوں جتھے مرضی لے کے چلا جا قرآن دیاں سنگتاں انہاں دے نال ایڈیاں پکیاں ہو گئیاں نے اے مولویاں نوں چھڑ سکدا پیراں نوں چھڑ سکدا درویشاں تے تاجراں نوں چھڑ سکدا اے بڑے بڑے مجتہداں تے بادشاہاں نوں چھڑ سکدا لیکن جتھے بلال اذان دے گا اوتھے ہی میرا قرآن ڈیرے پا لے گا سجن ہویا نا یار جو ہویا انہاں نے قرآن نال وفا کیتی مکے چ وفا کیتی مدینے چ وفا کیتی خلوت چ وفا کیتی جلوت چ وفا کیتی نیڑے وفا کیتی دور وفا کیتی راتاں نو وفا کیتی دنے وفا کیتی
اپنے نال وفا سجنا نال وفا کیتی جدو اے ایڈے وفادار نے میں بھی قرآن نو کیا جتھے یار اے میرے یار دے یار کھلوتے ہون زبان اینا دی ہوئے جاری تو ہو جائی تے میرا محبوب اینا نو خود بٹھا کے اپنے نیڑے آکھے اے بلال بیت ایسے یار میں اگو اگو پڑھتا تمہیں تو پچھو پچھو پڑھ وفا قرآن. اس واسطے اللہ تعالی نے اپنے فضل نال اپنی رحمت نال صحابہ اکرام نو قرآن مجید دے نال جوڑ دیتا. ہوں آخری جملہ کہاں تے گزارش ختم کراں. ساری دنیا دیا کتاباں کاغذاں تے لکھیاں, ساری دنیا دیا کتاباں, اپنا قرآن نبی دے یاراں دے دلاں تے لکھیا. کتھے لکھیا؟ دلاں تے. عمر تھک گیا مار مار کے ہمشیرہ نوں, تھک گیا. عمر کوئی معمولی جڑا نہیں سی, ہاتھ تھک گئے, طاقت تھک گئی, جڑے دی توانائی تھک گئی, عمر دی جوانی تھک گئی, لیکن قربان جاما اس عزم دے اس حوصلے دے جیڑا عزم تے حوصلہ سیدہ فاطمہ دے قلب و جگر دے اندر سی. بہن نے کیا جیڑی ماں دا تو دودھ پیتا ہے دودھ میں بھی اودا پیتا ہے, پر تیرا استاد وکھرا میرا استاد وکھرا, تیری جدا پسند ہے میری جدا پسند, تجھ کو خود ہی پسند ہے مجھ کو خدا پسند. تھک جا, قرآن نہیں سینے چ نکل سکتا. اس واسطے میں صحابہ دے دشمنوں نوں کہاں گا تھک جاؤ, مر جاؤ, سڑ جاؤ, بڑھ جاؤ, آل سنت دا مقابلہ چھڑ دیو. جتنا دباؤ گے تسی طوفان دے بل بوتے تے نکلے ہو, ایسی قرآن دے بل بوتے تے نکلے ہو. طوفان آ دن ختم ہو جاندن, قرآن آئی اس واسطے کہ انہیں ودنا, انہیں اچا ہونا. یہ پہاڑ تے آئے گا پہاڑ اچا, یہ اونٹنی تے آئے گا اونٹنی اچھی, یہ کعبے چاہے گا کعبہ اچا, صحابہ چاہے گا صحابہ اچھے, کتاب چاہے گا کتاب اچھی, مکے آئے گا مکہ اچا, مدینہ چاہے گا مدینہ اچا, حافظ دے سینے چاہے گا. اللہ قیامت نو فرمان گئے ہوئے حافظا قرآن پڑھتا جا, جنتیاں پوڑیاں چڑھتا جا. جا جا یاری کتے معمولی کتاب نال تھوڑی ہے تیری, اللہ دی کتاب نال تیری یاری ہے. اس واسطے سجنا ایمی منہ کالا کیوں کردا ہے, صحابہ دے سینے جدو رب کھول کے ویکھے گا قرآن وچ وسدا ہے. صحابہ نو دے جدو رب پوچھے گا کی لے کے آئے ہو, عثمان کہے گا میرا سینہ ویکھ لا, سینہ چیر کے ویکھ لا, قرآن وچ موجود ہے یا نہیں. قرآن آکھے گا ربا ایدے سینے نو بعد دے اندر چیری, پہلے مینو کھول کے ویکھ لا کہ عثمان دے سینے دے خون دے قطرے میرے اندر موجود نے یا نہیں. اے میرے تلاوت پیا کردا سی جدوں شہید ہویا جے, ذرا میرے سینے نو ویکھ لا,
الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. قرآن کہے گا میاں سارے پیچھے ہر جاؤ, عثمان دی صفات عثمان دی بلندی تے سرفرازی دے واسطے میں کافیاں. کتاباں چو بال نکل دینے کتاباں نہیں پھردا, کتاباں ایتھے ہی رہ جان گیاں, ٹھیکریاں ایتھے رہ جان گیاں. قسم رب دی او کتاب اللہ دی کل قیامت دے دیارے آپ ہی جا کے عرض کرے گی ربا اے نبی دے جماعت انہاں آن دے, میں آپ لے کے انہاں جنت دے اندر جانا. سجنا لوگ کھڑے دور سردے رہن گے اور صحابہ قرآن پڑھتے جان گے تے جنتیاں پوڑیاں چڑھتے جان گے, کوئی روکن والا ہی نہیں ہونا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.